چہرہ سامنے آیا اور مل پکار کے آکھن لگا حسین دا بھی پتر واپس نہ جاوے، حسین دا پتر واپس نہ جاوے۔ میرے امام دیا کناں وچ آواز پئی، امام دیا ٹائیں نکل گئیاں، شہزادے نو جلدی نال سینے نال لایا، جلدی نال کپڑا دینی لگے نے۔ ارمل نے ایسا تک کے تیر ماریا، میرے امام دے ننے جے شہزادے دی گردن چو پار ہو کے میرے امام دے بازو وچ پیوستے ہو جاندا ہے۔ امام پاک نے جلدی نال شہزادے ول ویکھیا، وہ سینہ تل تڑکے آئے ہوئے گا۔ امام نے شہزادے نو سینے نہ لایا، پیار کیتا، شہزادے دا منگا ڈھل رہا ہے، وہ تیر پیوست ہو کے میرے امام دے جس ویلے بازو دے اندر ٹر جاندا ہے۔ لے کے گود دے اندری علی اصغر نو کیا شان شمر شریر تائیں، وہ پیاس دے مارے تڑپ دائی، پانی دے دے میرے صغیر تائیں۔ میرے امام کھلوتے نے لے کے گود دے اندری علی اصغر نو وہ کیا شان شمر شریر تائیں، وہ پیاس دے مارے تڑپ دائی، پانی دے دے میرے صغیر تائیں، پیاس دے مارے وہ تڑپ دائی، پانی دے دے وہ میرے صغیر تائیں۔ اگوں ہرمل نے ماریا وہ تیر ایسا، اگوں ہرمل نے ماریا تیر ایسا، وہ آیا رحم نہ کسے بے پیر تائیں، روندہ خیمیاں والے حسین مڑیا، وہ نالے حلق چوں کھچدا تیر تائیں۔ میرے امام پاک نے اپنے ننے جے شہزادے دے چہرے وال ویکھیا، امام دے پتر دی گردن چھوٹی ہے، وہ ظالم ارمل دا تیر لمبا ہے، وہ تیر بھی پورا نہ آیا، میرے امام دی گردن چوں پار ہو گیا۔ میرے امام پاک دے جدو بازو وچ پیوستے ہوندا ہے، امام پاک نے تیر باہر کڈیا، وہ خون دا فوارہ نکلیا، میرے امام نے خون دے فوارے دا چلو پار لیا، وہ آسمان وال پھینکنا چاہیا، آسمان تڑپیا، حسین پانے اے خون دے قطرے درنایان معصوم بچے دے، وہ قیامت نہیں بارش دا نزول نہیں ہوئے گا۔ زمین وال میرے امام نے جدو خون دے قطرے سٹنے چاہے، زمین تڑپی، منبع ولایت دے پتر نال گلاں کرن لگ پئی، یا امام ادھر خون دے قطرے نہ آیا، میرے امام دیا چیخاں نکل گئیاں، وہ خون دے قطریاں دا چلو پر کے میرے امام نے اپنے کپڑیاں نال مال لیا، انکار آسمان کو ہے راضی زمین نہیں، اصغر تیرے خون کا ٹھکانہ کہیں نہیں۔ میرے امام پاک نے شہزادے نو سینے نال لا رہے نے، شہزادہ آخری چکیاں پیا لاندا، میرے امام پاک نے جدو شہزادے وال ویکھیا، شہزادہ آخری چکیاں پیا لاندا ہے، شہزادے نے باپ وال ویکھیا، باپ نے بیٹے وال ویکھیا، دکھ اولاد دا سب تو ڈاڈا تے ایک ڈاڈی تقدیرے، اوے ماواں کولوں بچڑے کھوندی اتے بہناں کولوں ویرے، تے دکھ اولاد دا اوے ماں پیو جانے، او جاندے مر ویندے وچ چولی، اوے اوکھی موت ندانا والی، او جڑے سمجھ نہ سکدے بولی، او تے ول ول منہ ماں پیو دا ویکھنے، او جند رہ گئی تھوڑی تھوڑی، ول ول منہ ماں پیو دا ویکھنے، اوے مڑ مڑ منہ ماں پیو دا ویکھنے، تے جند رہ گئی تھوڑی تھوڑی۔ میں حسین میں صدقے حسین دیاں صبراں تو، اوے جنہیں بچے کو آئے وچ چولی۔ عزیزان محترم، میرے امام پاک نے جے شہزادے دی اکھاں وچ اکھاں پائیاں، شہزادے نے باپ دیاں نظراں وچ نظراں پائیاں، میرے امام پاک دی ہچکی بچ گئی۔ شہزادے دے چہرے وال ویکھیا، جس ویلے شہزادے نے باپ وال ویکھیا، انج لگدا ہے بولیا تے نہیں، 6 مہینیاں دا شہزادہ ہے، کچھ سسکیاں لیاں ہون گیاں، منکا ڈھل رہا ہے، آخری چکیاں لے رہا ہے، اوے آخری نظر نگاہ بھی میرے امام دے چہرے وال آخری پیا لیندا ہے۔ میرے امام نے شہزادے وال ویکھیا، حسرت بھریاں نگاہاں وال جدو ننے جے پتر وال ویکھیا، تے میں انج کہہ دینا یار جویں ننے جے معصوم نے آکھیا ہوئے، ابو جی پریشان نہ ہویا جے پانی نہیں دتا ظالماں تے کی ہویا، اج تہاڈا پتر او ویکھو میرا نانا مصطفی حوضے کوثر دے جام لے کے کھلوتا ہویا ہے، او ویکھو بابا علی حوضے کوثر دے جام لے کے کھلوتے ہوئے نے، او ویکھو فاطمہ زہرا اماں کھلوتیاں ہوئیاں نے۔ میرے امام پاک نے شہزادے نو سینے نال لایا، وہ خیمیاں وال ٹرے پہ جاندے نے، میرے امام دی ننی جی تھی سیدہ سکینہ وہ خیمیاں دے دروازے